غلام خواجہ بابا غلام فرید کوٹ پٹھان رحمۃ اللہ علیہ کا اللہ اللہ پر اپنی حاضری مکمل کروں گا۔ اللہ اللہ خواجہ بابا غلام فرید کوٹ پٹھان رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ تن میرا کنگی ہووے زلف حضور دیواں ہوش میرے دی بن جائے جتی یار دے پیریاں جے سوہنا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلی لاواں غلام فریدا جے مل پوے سونا تے انو رو رو حال سونا تے انو رو رو حال سونا تے آکھاں سانو کو جی ویکھنا چھڈ وے مایا سانو کو جی ویکھنا چھڈ وے تساں بھلیاں دے ہتھ لجوے تساں بھلیاں دے ہتھ لجوے ویر بھی تساں بھلیاں دے ہتھ لجوے سانو کو دی ویکھنا چھڈ وے مایا سانو کو جی ویکھنا نا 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 سانو کو جی ویکھنا چھڈ گے تساں بھلیاں دے ہتھ لجوے تساں بھلیاں دے ہتھ لجوے سانو تیری ذات تے مانے قربان تیرے تو جند جان سانو تیری ذات تے مانے آقا سانو تیری ذات تے مانے قربان تیرے تو جند جانے تیرا مکھ جیویں قرآن تیرا مکھ جیویں قرآن تیری دید ہاں سونا تیری دید ہاں مایا تیری دید ہاں مکی تیری دید ہاں مدنی تیری دید ہاں مکی تیری دید ہاں یاسی تیری دید ہاں طہا تیری دید ایساڈا حج وے تساں بھلیاں دے ہتھ لجوے تساں بھلیاں دے ہتھ لجوے تبادیاں غارانے سونیا ساڈے عیب ہزار آپ نے کوئی سونیا ساڈے عیب ہزار تساں بھلیاں دے ہتھ لجوے آخری شعر اور اجازت ہاں اساں چھڈنا تیرا درنا تیرے قدماں دے وچ مرنا
اسا چھڈنا تیرا درنا کائسا چھڈنا تیرا درنا ایسا چھڈنا تیرا درنا تیرے قدماں دے وچ مرنا سانو روز حشر دا ڈرنا سانو روز حشر دا ڈرنا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، سانو روز حشر دا ڈرنا ساڈا تو یوں وکیل تے جج وے مایا ساڈا تو یوں وکیل تے جج وے تساں بلیاں دے ہتھ لجوے تساں بلیاں دے ہتھ لجوے